سید الانبیاء صلی اللہ علیہ وسلم رمضان المبارک تو پہلے آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام ارشاد فرماندے نے کہ آقا علیہ الصلاۃ والسلام سانو خطبہ ارشاد فرماندے سن کہ اللہ رب العزت دا اے عظیم مہینہ جہدے وچ اللہ رب العزت اجر و ثواب نو بڑھا دیندا ہے، اس دی فضیلت اور عظمت بیان کردے سن اور سان ترغیب دیندے سن کہ اس مہینے چ ہر ممکن اللہ رب العزت کو اپنے گناہاں دا استغفار، بڑھ چڑھ کے اعمال حسنہ، نماز تراویح دا اہتمام، روزے رکھن دا اہتمام، صدقہ و خیرات اللہ دے رستے کرن دا اہتمام، اس دی ترغیب دلاندے سن۔